تے سویرے 6 وجے اٹھا کے کہندی، "توں گھروں باہر نہیں سی جانا۔" ہن دھکا مار کے کڈھیا، نکل باہر۔ السلام علیکم۔ شکریہ جی۔ بہت شکریہ۔ بڑی محبت تہاڈی، بہت شکریہ۔ تسی پنجابی دے فروغ واسطے کر رہے نیں تے ساڈا جناب ہاں نہ بندا۔ ایتھوں ملیا درس بغاوت دا جو کدے سی احمد۔ السلام علیکم ناظرین، سفر نوش پنجابی دے نال میں ظفر کمبوہ تہانوں اپنے چینل تے جی آیاں نوں کہنا۔ تے لو جناب، السلام علیکم۔ دسن واسطے تھڑ صاحب وی حاضر ہو گئے نیں، ارسلان بٹ صاحب وی آ گئے نیں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ لو جی، ویرو تے بھراؤ تے سجنو، اج ساڈا سفر اے بڑا لما جیہا، ٹھیک اے، ساڈے نال جڑے رہنا جے۔ پہلوں اسی جانا ننکانہ صاحب، رائے محمد خان ناصر کھرل صاحب کول۔ اس توں بعد اگے ہور پلان وی ہین نیں، اوہ تہاڈے نال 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 جیہڑے شیئر کردے رہاں گے۔ بٹ دیاں چولاں جیہڑیاں نیں اوہ حالانکہ تسی چنگا بھلا ایہنوں ویکھو گے کہ جے بڑا سلجھیا ہویا بندہ، ڈاکٹر لیول the کوئی بندہ اے نا، چلو کم از کم پروفیسر، ایڈے کو پروفیسر اکثر ہوندے نیں۔ بٹ دیاں بونگیاں، تہانوں اک گل سناواں۔ راتی ساڈی بھرجائی نوں کہیا کہ ستا، سویرے 6 وجے مینوں اٹھا دئیں۔ تے سویرے 6 وجے اٹھا کے کہندی، "توں گھروں باہر نہیں سی جانا۔" ہن دھکا مار کے کڈھیا، نکل باہر۔ لو سر جی، باقی انشاءاللہ سفر ہون لگا اے شروع۔ بھائی صاحب جیہڑا نیں۔ السلام علیکم۔ لو ناظرین، ننکانہ صاحب توں جیہڑا اے نا اوہ اسی نکل چکے آں ایس ٹائم بگلے گھگھیرے واسطے۔ تے رائے صاحب دی گڈی اوہ سامنے جا رہی اے تے باقی ساڈے نال وی جیہڑے مشندر شندر ہیگے نیں، اسی وی جیہڑا نا اوہ سیٹ بیلٹ میں ایویں کہواں نہیں بنھیا۔ بھائی تسی تے لا لو یار۔ I am sorry, Babu. تے باقی انشاءاللہ اوکاڑے پہنچنے آں تے فیر تہاڈے نال جیہڑی اے نا ملاقات ہوندی۔ ہجے کتے اوکاڑے پہنچنا اے، ہجے راہ وچ دو تھاواں تے چاہ پینی اے۔ چاہ پی۔ لائف میں کچھ کرنا ہے، اگر ایسا ہے تو کیوں نہیں ہو رہی پڑھائی؟ لو جی سر جی، ساڈا سٹاپ پہلا آ گیا اے رائے ظفر اقبال نوری صاحب کول۔ السلام علیکم۔ السلام علیکم جی۔ السلام علیکم۔ او تیری۔ ہاں جی۔ کی حال چال اے؟ ٹھیک ٹھاک۔ السلام علیکم جی۔ السلام علیکم۔ شکریہ جی۔ بہت شکریہ۔ بڑی محبت تہاڈی، بہت شکریہ۔ تسی پنجابی دے فروغ واسطے کر رہے نیں تے ساڈا جناب ہاں نہ بندا۔ آؤ سر، اک منٹ دیویں۔ ایہہ وچوں جندراکیاں دے وچوں لنگھ کے آئے۔ ایہہ سڑک گندی اے۔ السلام چاچا جی، کی حال؟ پچھاں جندراکیاں تک۔ ٹھیک سی، اسی اودھروں تے نکل کے آئے آں، سانوں راہ دا نہیں سی نا آئیڈیا، اوہدے نال لوکیشن سینڈ کر دتی، فیر اوہنوں السلام علیکم جی۔ آ جا بھائی وڈیا شاعرا۔ السلام علیکم۔ توں وی سال طریقی بن۔ ایہہ ساڈیاں دعاواں جی ہیں۔ دھپ نال الطاف گزارے کیتے نیں۔ ہاں۔ نہیں چسکا منگ وی چھاں دا۔ واہ۔ نہیں استقبال کیتا اے بہار دا۔ ہاں۔ نہ رکھیا خوف خزاں دا۔ واہ جی واہ۔ میں ادب کرینا راوی دا جو کہ ہاں وسنیک چناں توں۔ ایتھوں ملیا درس بغاوت دا جو کدے سی احمد۔ لو جی ناظرین، رائے ظفر اقبال نوری صاحب دے جیہڑے نا اوہ گھرانے توں جیہڑا اوہناں دے گھروں ہو کے اوہناں دی دعوت توں بعد اگلا سفر ہون لگا اے شروع۔ پہلے تاں اوہناں ساڈے کھان پین دا کیتا، فیر اسی اوہناں نوں دتی اے دعوت، ٹھیک اے۔ تے انشاءاللہ جدوں اوتھے وی بہواں گے نا، اودوں وی انج ای میلے لگن گے۔ آؤ ہن اگے چلیے۔ اوتھے کتھے؟ اپنے کول پائے نا، اپنے کول شیخوپورے۔ اچھا جی۔ ایڈووکیٹ ظہیر کھرل۔ ظہیر۔ جی، جی، مینوں پتہ اے، اسی تہانوں بھل سکدے آں۔ ایہہ راجہ ظفر اقبال نوری صاحب، اوہناں دا بہت شکریہ اے جی۔ اوہناں نے ترتیب شیخوپورے ویکھن گے سارے انشاءاللہ۔ تے بڑا شکریہ، اوہناں نے سانوں دعوت دتی جی۔ اسی اوہناں دے جیہڑے امیر خانے توں ہو کے تے انشاءاللہ اگے روانہ ہون لگے آں۔ اوہ وی ساڈے نال ای نیں۔ شیخوپوریاں دا جناب، پنجابی دا شملہ تساں اچا کیتا ہویا۔ اور ایہہ تہاڈیاں محبتاں نیں جی، تہاڈیاں گل بڑی دور تائیں جانی اے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ میرا قائد اسرار اے صاحب کہ شالا سر نہ نیویں ہونے۔ ہاں جی۔ ایہو اک دعا اے۔ ہاں۔ شالا سر نہ نیویں ہون، نہیں ایہہ اک دعا اے۔ پنجابی دا اج وی جنہاں جھنڈا چایا۔ واہ واہ۔ لو جی۔ او ناظرین، اسیں پجے ساں ایس ٹائم جیہڑا نا اوہ ٹھٹھہ کھڈونا دے وچ، اور ایہہ جگہ اے باقاعدہ جیہڑا نا پنجابی دا اک رچ کلچر ایتھے موجود اے۔ اگر اسیں ایس طرح ایہدے اندر جائیے نا تے ایتھے اک سینٹر بنیا ہویا اے، سینٹا سیلا ڈیزائن سینٹر۔ ایہدے وچ جیہڑا نا اوہ باقاعدہ طور تے اک آرٹ سینٹر اور بنیا ہویا، جیہدے وچ میں شارٹس وچ وی ایہدی ساری ڈیٹیل دسی ہوئی اے۔ ایدھر اگر ویکھیے تے کھڈیاں نیں، کھڈیاں لگیاں ہوئیاں نیں۔ ایہدے نال نال جیہڑا اے اوہ چرخہ اے۔ ایہہ بورڈ سی ایتھوں دا۔ لو جی بھائی جان، ڈاکٹر احمد صاحب کول وی جیہڑا اوہ ساڈا ویلکم ہو چکیا اے۔ ہاں جی بھا جی، کیسا؟ ہاں جی۔ 1 گھنٹہ پہلاں نہیں آ گئے؟ وقت توں ہی پہلے پہنچ رہے۔ لو جی بھائی جان، مشاعرے دیاں جیہڑیاں بھرپور تیاریاں نیں نا، اوہ اپنے جوبن تے نیں۔ تے اپنے سارے شعراء کرام جیہڑے نیں نا، اوہ ایہہ لڑی وچ جیہڑا اے نا، اوہ بیٹھ کے نا تے ہن انتظار وچ نیں کہ ساڈا جیہڑا سارا سیٹ اپ اے نا، ایہہ اک دفعہ سدھا ہو جاوے۔ تے سفر نوش پنجابی دے چینل اتے جیہڑا اے نا، اوہ ایہہ لائیو چلاواں گے تے انشاءاللہ اوتھوں وی ویکھ لوو گے۔ تے ایہہ ولاگ جیہڑا اے نا، ایہہ آلموسٹ میں ایتھے ہی اینڈ کر دینا اے تے اس توں بعد جیہڑا اے نا، اوہ فیس بک تے لائیو چلے گا۔